یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب قرآن سمندر رحمت دا قرآن سمندر رحمت دا اوقات کنوں بدھ میار دے تنگے دستے پستے نہیں رہ دے قرآن دا قرب صدار دے کوئی حافظ پاک جمال اللہ تے کوئی عامل جھے موتار دے قرآن ہے ٹھنڈک جنت دے قرآن تا قبری ٹھار دے قرآن ہے ٹھنڈک جنت دے قرآن تا قبری ٹھار دے ہے مسلمان مر گئے وینا دی مسلمانی رہی یہ صورت کو میں دیکھتے کلام پڑھتا پیا کہتا سہتا کہ اعلان 9 بجے دا تھے تے عاشقان مصطفیٰ جب تک پاڑے سامنے جرے آئین لنکھیں اللہ تعالیٰ سارے کو آمدی توفیق عطا فرماوے صرف 2 اشعار پڑھنے توجہ کرنی ذرا اونچی آگو سبحان اللہ ہے مسلمان مر گئے وینا دی مسلمانی رہی ہون سارے سر غیر دی سلطانی رہی ہے مسلمان مر گئے وہ دین نہ دنیا بچی اج دے مسلمان کنے یارو دین نہ دنیا بچی اج دے مسلمان افسردہ تن طاقت نہ روحانی رہی مردہ دل افسردہ تن طاقت نہ روحانی رہی ہے مسلمان مر گئے مقتہ سماعت موزرہ والوی آنکھو جا سبحان اللہ وہ یا رسول نکل سی کے طرح جے تیرے لب تیویں دم دم مدح خانی رہی جے تیرے لب تیویں دم دم مدح خانی رہی ہے مسلمان